يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا بشر أحدهما بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم. آنکھوں کا تارا نام محمد، دل کا اجالا نام محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم. آنکھوں کا تارا نام محمد، دل کا اجالا نام محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم. پوچھے گا اللہ تو لایا ہے کیا کیا، پوچھے گا مولا تو لایا ہے کیا کیا. میں یہ کہوں گا، ہم یہ کہیں گے، میں یہ کہوں گا نام محمد، دل کا اجالا نام محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم. دونوں جہاں کی دولت جو چاہو، دونوں جہاں کی، جزاک اللہ جی، بارک اللہ. دونوں جہاں کی دولت جو چاہو، دونوں جہاں کی دولت جو چاہو. کر لو وظیفہ، کر لو وظیفہ نام محمد، دل کا اجالا نام محمد. روزے
قیامت میزان و پل پر، روزے قیامت میزان و پل پر، دے گا سہارا، دے گا سہارا نام محمد، دل کا اجالا نام محمد، پیارے صحابہ پہ قربان جاؤں، پیارے صحابہ پہ قربان جاؤں، ان سے ہے سیکھا، ان سے ہے سیکھا نام محمد، دل کا اجالا نام محمد، آنکھوں کا تارا نام محمد، دل کا اجالا نام محمد، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ ہر قسم دی حمد و ثنا تعریف کی بریائی بڑھائی بادشاہی شہنشاہی اللہ وحدہ لا شریک جو کل کائنات دا داتا رازق گنج بخش ہے، اس اللہ وحدہ لا شریک دی عظیم البرکت ذات پاک واسطے خاص ہے۔ درود اعظم آمینہ دلال پہ کرے حسن و جمال، صاحب شرف و کمال، پوری کائنات دے سردار میرے اور تساں دے پیر، رب دے حبیب شیما دے ویر جناب محمد رسول اللہ، برکت ذات پاک واسطے خاص ہے۔ حمد و ثنا اور درود و سلام تو بعد ذی وقار محترم سامعین و سامعات، آج دا اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دا عنوان اسلام میں بیٹی کی اہمیت، اس بات تسی بخوبی واقف ہو۔ میں بلا تمہید اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا، میرا موضوع بہت وسیع ہے اور جمعے دا وقت بہت قلیل ہوندا ہے۔ پروانیوں قرآن دے زمانہ جاہلیت دے اندر بیٹیاں دے نال بہت ہی برا سلوک کیتا جاندا، جو سلوک بیٹیاں نال کیتا جاندا بیٹیاں نال ہرگز نہیں کیتا جاندا۔ اگر کسی نے کوئی مشورہ لینا اپنے بیٹیاں کو لے لینا، بیٹیاں کو نہ لینا، حتیٰ کہ بیٹی جدے گھر پیدا ہو جاندی وہ اپنی بیٹی نو زندہ درگور کر کے آ جاندا، اور پھر اس گئے گزرے دور اندر ایک آن والے نبی انابت لے کے جناب ہود دی ہدایت لے کے جناب زکریا دی دعا لے کے، جناب ایوب دا صبر لے کے، جناب یوسف دا حسن لے کے، جناب ابراہیم دی خلیلی لے کے، حضرت موسیٰ پیغمبر دی کلیمی لے کے، والضحیٰ دا پاک چہرہ لے کے، واللیل دیاں سونیاں زلفاں لے کے، علم نشرح لک صدرک دا پاک سینہ لے کے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ دیاں شانہ لے کے آن والے ایک نبی آئے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تے تشریف لے آئے۔ میرے آقا نے آ کے پھر مقام بتلایا بیٹیاں دا، بیٹیاں دی عزت، بیٹیاں دی شان، بیٹیاں دا وقار، بیٹیاں دا مقام و مرتبہ بتلایا۔ توجہ کرنا قرآن پاک دے الفاظ دی طرف، میری اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ شرح صدر فرمائے اور منو کتاب و سنت دے مطابق حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور میں جو کچھ بیان کرا اللہ مجھ سمیت سانو سب نو سن کے اور سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔
پروانیوں قرآن دیو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دے قلب اطہر دے مالک کائنات خالق ارض و سما نے قرآن نازل کیتا فرمایا سوہنے محبوبہ کملی والے پاک محبوبہ اے نا لوگاں نو اعلان کر کے دس دیو نا اللہ دے نبی اعلان کر رہے نے رب دا قرآن نازل ہویا میرے پیغمبر نے اعلان کیتا فرمایا وَإِذَا بُشِرَ أَحَدُهُمَا بِالْأُنْثَى قرآن پاک دے الفاظ دے ترجمے دی طرف غور کرنا وَإِذَا اور جب بُشِرَ خوش خبری دیتی جاندی ہے خوش خبری دیتی جاندی ہے خوش خبری دیتی جاندی ہے أَحَدُهُمَا انہی چوکی سے ایک نو کی دی خوش خبری بِالْأُنْثَى بیٹی دی خوش خبری دیتی جاندی ہے فرمایا ذَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ فرمایا اے نا دے جیرے چہرے نے نا اس چہرے دا جیرا رنگ نا اے غصے نال زرد ہو جاندہ ہے قرآن پاک دا دوسرا مقام 25واں سپارہ آوازم دیئے مولا فرماندے نے لِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر پروانیوں قرآن دیو اللہ دینے اللہ واسطے یہ بادشاہت للہی ملک السماواتی زمین دی بھی بادشاہت آسمان دی بھی بادشاہت اللہ واسطے وے یخلق ما یشاء او جو چاہے پیدا کر دے وے زمین اندر جو چاہے پیدا کر دے وے تیری ایک قلعے دے اندر جنی چاہے گندم پیدا کر دے وے تیری ایک پہلی اندر پاوے قلعے دے برابر گندم پیدا کر دے وے پاوے ایک قلعے دے اندر 10 پہلیاں دے برابر گندم پیدا کر دے وے یخلق ما یشاء وہ جو چاہے پیدا کر دے وے اگے فرمایا یہب لمن یشاء اناسا جنو چاہے بیٹی عطا کر دے وے ویہب لمن یشاء الذکور جنو چاہے بیٹے عطا کر دے وے وہ جنو چاہے خوش بھی نہ دے وے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا جنو چاہے خوش نہ دے وے نہ دینتے آوے نبی ابراہیم ساری جوانی اللہ کو لو دعاواں کردہ رہ جائے رب برہاپے اندر جا کے اسماعیل جیسا بردوبار بیٹا عطا کردائے نہ دینتے آوے اپنے پیغمبر دی محبوبہ اما جی عائشہ صدیقہ دیاں جھولیاں بھی ہریاں نیچے کردہ نہ دینتے آوے ساری زندگی نبی شعیب بیٹے واسطے ترس جاوے ساری زندگی نبی شعیب نو بیٹے نہ عطا کرے جے دینتے آوے تے آمینہ دلال نو 4 بیٹیاں عطا کرے بیٹے تے نہ عطا کیتے تے کول بلا لے جے دینتے آوے نبی شعیب نو 4 بیٹیاں عطا کر دے وے پروانے ہو قرآن دے ہو میں ہوں جے شخصیت دا نام لے لگاوا تو آجے جو کئی ایسے لوگ نے جنہ نے اس شخصیت دے پیچھے جمعے بھی پڑھے نے او ولی کامل نہ دینتے آوے اپنے اس ولی نو بھی نہ
نہ دیوے کہرا اللہ دا ولی جی دا تذکرہ کرنا چاہنا حضرت شاہ جی عبدالغنی مرحوم رحمت اللہ علیہ کاموں کی والے حضرت شاہ جی ایک دن میں ممبر تے چہرے نے خطبہ جمعہ ارشاد فرمایا نماز جمعہ تو بعد حضرت شاہ جی مصلی امامت تے بیٹھے نے ایک آن والا آیا آ کے آندے حضرت شاہ جی اللہ نے 6 بیٹیاں عطا کیتیاں نے دعا کرو اللہ ایک بیٹا عطا کر دے وے حضرت شاہ جی نے انہوں اپنے کول بٹھا دیا ادھروں ایک اور آیا آ کے آندے حضرت شاہ جی اللہ نے 6 پتر عطا کیتے نے دعا کرو اللہ ایک بیٹی عطا کر دے وے حضرت شاہ جی نے انہوں اپنے دوجے پاسے بٹھا لیا تے قرآن دی آیت پڑھنی شروع کر دیتی للہی ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور شاہ جی دعا کر دینے نال قرآن دیئے سائے در ترجمہ کر رہے نے شاہ جی دیاں اکھائیں چوان سوا دیاں چھڑیاں لگیاں ہویاں نے آندے نے اللہ دین دے آوے ادھر 6 پتر عطا کر دینا ہے دین دے آوے ادھر 6 بیٹیاں عطا کر دینا ہے دین دے آوے تے وچڑیاں نو رلنی ملنی اولاد کر دینا ہے نہ دین دے آئے تے عبدالغنی نو بھی کچھ نہیں دیندا پروانے ہو قرآن دے ہو سارے اختیار کی دے کول نے دسو تے سی کدے کول نے سارے اختیار میرے اللہ کول نے او تیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھدا قرآن واقعات دستے سارے کھول کے سارے اختیار میرے اللہ کول نے آج بندے تو رب نالو ناتا توریا جن تیرا ایک جوریا اکھاں وچ موتی چرے گول نے سارے اختیار میرے اللہ کول نے پروانے ہو قرآن دے ہو جو چاہے پیدا کر دے وے آہون میں تینوں دسنا چاہنا وا زمانہ جاہلیت دے اندر جو سلوک بیٹیاں دے نال کیتا جاندا اللہ دی قسم مسجد دا ممبر مسجد دا احترام جڑا ہے ممبر و محراب دا جڑا احترام ہے اے مینوں اجازت ہی نہیں دیندا میں ان الفاظ میں اس ممبر تے کھڑے ہو کے بولا میری اپنی غیرت ہی نہیں گوارا کر دی میں رب دے گھر اندر کھڑے ہو کے ان الفاظ نو ایتھے بولا آدرات نو میں دسا میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولے کون والا آیا آکے آندے سونے محبوبہ ایمان لے ہونا چاہنا لیکن گناہ ایک کر کے آیا اسمانہ دا خدای پتہ نہیں میرے گناہ نو معاف کرے یا نہ کرے میرے آقا نے کی گناہ کر کے ہیں لگا داستان سنان کنا دی سماعت ذرا میری طرف کرنا پروانے ہو قرآن دے ہو اے اون والا آیا اے دانا میں حضرت دیا قلبی رضی اللہ تعالیٰ ہے صحابی رسول اے ایمان لے ہوں تو پہلے دی اپنی داستان سنان لگے پروانے ہو قرآن دے ہو اے دھیا قلبی آ گیا آکے اندے سونے خدا پتہ نہیں میرے گناہ نو معاف کرے یا نہ کرے میرے آقا نے دیا کی گناہ کر کے آیا ہے جیرا اے نہیں ڈر رہا ہے کہ پتہ نہیں پروردگار عالم تیرے گناہ نو معاف کرے یا نہ کرے آندے سونیا محبوبہ تواڈے آن تو پہلے بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندا سی بیٹیاں نو زندہ مٹیوں مٹی کر دیتا جاندا سی آندے سونیا میں بھی اونا ہی چوئی سانا کہ لوگاں دیاں بیٹیاں نو
زندہ درگور کر کے آ چھایا کرنا سا لوکاں دیاں بیٹیاں نو سا لیندیاں بچیاں نو زا لیندیاں بیٹیاں نو مٹی دے اندر مٹیاں مٹی کر آیا کرنا سا پروانیوں کو راندے ہو آندہ سونیا محبوبہ ایک وقت انجدہ آیا کہ میری جیری بیوی ہے او دے ہاں بچیاں بچے دی پیدائش دا وقت قریب ہے تے مینوں تجارت دے سلسلے تو انج باہر جانا پہ آئے نا تے میں اپنی بیوی نو چند روپے درمو دینار دیتے میں کیا گھر بیٹا ہویا نا او دی پرورش کرنی ہے او دی خوشی کرنی ہے اگر بیٹی ہوئی تے خاندانی روایت نو زندہ رکھنا ہی بیٹی نو زندہ درکور کر دینا ہی آندہ سونیا محبوبہ میں جدو کار آیا وانا بچھو بیٹی دی پیدائش ہوئی ہے میری تو بات جدو میں کار آیا وا کارا کہ میں دروازہ کھڑکایا اے بچی آندھی ہے کون آیا سارے دروازے تے آندھا ہے سونیا محبوبہ اس بچی نے دروازہ کھولے آئی نا تے آندھی ہے تسی کونو میں سے معصوم دی کلی نو آنا تو کونے پچھوئے دی ماں آوازہ دین دیئے ماں دی آواز سنی ماں آندھی ہے بیٹا تیرا باپ آگیا ہے تیرا باپ آگیا ہے تیرا باپ آگیا ہے او باپ آیا جی دے بارے ساری رات سوال کر دی رہنی سے ساری رات پوچھیا کرنی سے امی جی ابو کدو آئے گا امی جی میں والد دا دیدار کدو کرانگی بیٹیے تیرا باپ آگے ہے پروانیوں قرآن دے ہو میں آندہ اللہ دے نبی جی میں انج چلے گیا وانج کمرے اندر سینے نہ لگ جاندی ہے کدی میرے متھیوں میرا بوسا لیندی ہے کدی مینوں چہرے تو چم دیئے میں نو انج پیچھے کر دیتا تے اپنی بیوی دے نال مخاطب ہو جانا انہوں میں آنا وہاں تینوں میں کیا سینا اگر بیٹی پیدا ہوئی تے انہوں زندہ در گھور کرنا ہی تے آنے سونے کملی والے پاک محبوبہ منوں میری بیوی کہن لگی سرتاج میرا دل نہ کیتا معصوم کلی دیکھو نا کتنی خوبصورت ہے ساری رات تیرا راہ ڈک دی سی ساری رات تیرا راہ تک دیاں رہ جاندی سی تے پوچھیا کرتا امی جی والد کدو آئے گا میں اپنے باپ دا دیدار کدو کرانگی میری سہیلیاں بھی اپنے باپ دے نال محبتہ کر دیا اپنے باپ دے نال پیار کر دیا میں اپنے باپ نو کدو دیکھا گی میں تے اپنے باپ نو دیکھیا تک نہیں آندھے سونیا محبوبہ میں جے کروبار کھیا وانا مینوں تانے تے مینے دینے شروع کر دیتے آنے نے او ویکھو او بیٹی والا آ گیا جے تی والا آ گیا جے ساڑیاں تیاں نو تے نال جا کے درگور کردہ سی ساڑیاں تیاں نو تے اپنے حدہ دے نال مٹی کر دیندہ سی اج اپنے ہاں ہوئی سنا اج اپنے ہاں ہوئی سو تے پتہ لگ گیا سو آندہ سونیا محبوبہ میرے کلو لوگاں دے تانے تے مینے برداشت نہیں ہوئے میرے کلو لوگاں دیاں گلاں برداشت نہیں ہویا میں کارا گیا وا کارا کہ میں اس بچی دی والدہ اپنی زوجہ محترمہ نو آکھی آئے بچی نو سونے تے میں دا باپ نا انو انج بھار لے جانا وا سیر کرا کے لے ہونا وا پروانیوں قرآن دے ہو ماں دے دل نو بھی کھچ پہن لگ پئیے ماں نے بچی نو سونے جے کپڑے پہنائے تے باپ نے بچی دا ہاتھ پکڑے ہے انج جدوں نکلن لگے نے بویوں بار پیر رکھن لگا ہو گئیاں اوے ماواں تے پھر ماواں ہی ہویا کر دیاں نے نا ماواں دا درد تے کوئی نہیں نہ لے سکدا ماواں دی تکلیف تے کوئی نہیں نہ سمجھ سکدا دعا کریا کر اللہ جنہاں دے والدین زندہ نے اللہ والدین دی قدر کرنے دی توفیق عطا فرمائے تے جنہاں دے والدین چلے گئے اللہ والدین واسطے اولاد نو صدقہ جاریہ بنن دی توفیق عطا فرمائے اے ماں بچی دی بولی آندی ہے سرتاج آ جایا جے سرتاج نہ جایا جے گناہ دی نیت تو چلنے تے نہ جایا جے آندھے سونے میں دی ایک نہ سنی میں نہیں سنی ہے بچی دی ماں کی کہہ رہی ہے میں بچی دے ہاتھ نو پکڑے آئے تے لے گیا چل دیا جنگل بھی آبان جالا کہا گیا ہے آندھے سونے محبوبہ میں جد ٹرپا مارن لگنا وا ٹویا پٹنا شروع کر دیتا ہے تے جدو کئی دینا ٹپا مارنا وا مٹی اڑ دیئے تے میرے چہرے تے دکھ جان دیئے اس بچی دے گلے دے اندر معصوم
मासूम जी बच्ची दे गले दे अंदर छोटी जी चुन्नी है, छोटी जी चुन्नी, इस चुन्नी दे नाल मेरा मत्था साफ कर दिए। इन्नियां मुहब्बतां ए बेटी मेरे नाल मेरी कर रही है। आंदा सोने मेरे दिल अंदर नरमी पैदा नहीं हुई, मेरे दिल अंदर मुहब्बत नहीं चली। परवाने ओ कुरान दे ओ आंदा सोने महबूबा जदों इंज टोया कढ लिया ना ते मैनू आना बेटा इधर आए ना, ए बच्ची नजदीक आई है। मैं इस बच्ची नू टोए अंदर धक्का दे के उत्ते मिट्टी पानी शुरू कर दी है। ए बेटी मेरी आंदी है बाबल मैं ते सारी सारी रात तेरा रात क्या करनी सा, मैं ते सारी सारी रात रोया करनी सा। अम्मी जी अब्बू किदों आएगा? आंदी है बाबल मैं ते सारी सारी रात अम्मी नू तेरे बारे पुछया करनी सा। वे बाबला मैं ते तेरे कोलों खेडन वास्ते खिलौने भी नहीं मंगे, वे बाबला मैं ते तेरे कोलों कोई मुतालबा भी नहीं कीता, फिर भी ये जुल्म मेरे ते करदा जा रहा है। आंदे सोने महबूबा मैं इस बच्ची दे ऊपर मिट्टी डालदा जा रहा वा, मैं इस बच्ची दी एक नहीं सुन रहा। आंदे सोने महबूबा गर्दन तक मिट्टी आ गई है। ये बच्ची आंदी है ठीक है फिर बाबल कल हशर दा दियार होसी रब दे दरबारे, लब लवांगी तेनू बाबला ते लब के लवांगी बदले सारे। कल रोजे माशर रब दे दरबार अंदर पूछांगी बाबल क्यों जुल्म कीता सिया? आंदा सोने महबूबा हुन रातां नू सोना वा ते बच्ची दियां चीखां मेरे कन्नां अंदर आउंदियां ने ते मैनू डर बड़ा लगदा है, मैनू तो बड़ा डर लगता है। परवाने हो कुरान दे हो इधर मेरे आका दा हाल देखना, मेरे आका दी अखां चों आंसुआं दियां जरियां लगियां पईयां ने। मेरे आका दा रो रहे ने, रोंदे मेरे पैगंबर दी दारी मुबारक जेड़ी है आंसुआं नाल तर हो जाती है। मेरे आका ने दैया की गुनाह करके आ गया है, दैया की गुनाह करके आए हैं। परवाने हो कुरान दे हो मेरे आका आंदे ने दैया फिर सुना, ए फिर सुनान लग पिया है। परवाने हो कुरान दे हो तुहानू दसन दा मतलब एवे ए दौर ज़माने जहलीयत दे अंदर ए सलूक कीता जांदा बेटियां दे नाल। अज यही सलूक तेरे मेरे मुआशरे अंदर आम हो गया। किवें आम होया? अज तेरे हस्पतालों दे अंदर अल्ट्रासाउंड कराई जाती है, पता लग जाए माँ दे रहम अंदर बेटा या बेटी। अगर डॉक्टर कह देवे, लेडी डॉक्टर कह मां दे रहम अंदर बेटी है, DNC का टेस्ट करा के उस बच्चे नू जाया कर दिता जाता है। ओदे बाजू अलग कटे जा रहे ने, लत्तां ओदियां अलग कटियां जा रही ने, चेहरा ओदा अलग किया जा रहा है, पेट ओदा अलग किया जा रहा है। अज ज़माने जहलीयत वालियां करतूतां ओ हरकत तेरे मेरे मुआशरे अंदर आ गई। परवाने हो कुरान दे हो आजा हुन बेटी दा मुकाम दसना चाहना। जगह दे पीर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका दुनिया ते आए, आपने फिर आके इस दौर नू चेंज किया। की कीता? बदलो ते सही। की कीता? बदल दिता। नहीं अंग्रेजी आउंदी, उर्दू बोल लो। बदल दिता। की कीता? बदल दिता। लेकिन असां अगों नू फिर बदल दिता। अपनी भी गलती मननी चाहिए इंसान नू। रब दे हाँ भी तो गुनाह मनने ही ने ना, इत्थे भी मनने चाहिए ने। नबी ने जमाना बदलिया, असी अगों फिर उथे DNC ते हस्पतालों के अंदर आम जा किले दे हस्पताल देख लै, गुजरांवाला, लाहौर, सियालकोट, वड्डे शहर दूर की गल, तेरा छोटा जा कस्बा अकेला दीदार सिंह नू देख लै। कोई 2-3 हस्पताल इस तरह के मिल जाएंगे बड़े हॉस्पिटलों के अंदर, होएगी DNC। उन बेटी का मुकाम मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़बानी। परवाने हो कुरान दे हो मेरे और तुसां दे पीर मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका दा नामे नामे आए। मुहब्बत नाल दुरूद भरिया कर, प्यार दे नाल दुरूद भरिया कर। जरा मेरे पैगंबर दा नाम सुन के दुरूद नहीं पढ़दा, ओदे ते अल्लाह दी भी लानत, फरिश्तियां दी भी लानत, तमाम इंसानां दी भी लानत होया कर दी है। जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया
فرمایا اللہ جنوں دو بیٹیاں دیوے، دو بیٹیاں جنوں اللہ عطا کر دیوے، اونا دی اچھی پرورش کرے، اونا دی تعلیم دے بندوبست اچھے کرے، اچھی جگہ دیکھ کے نکاح کرے۔ فرمایا دو انگلاں نال نے دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گئے، دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گئے، ہویا ساتھ نصیب نبی دا، ہویا ساتھ نصیب نبی دا، برے اعلیٰ رتبے پا گیا۔ بیٹی خوشبو بھریا پھول لوگو، بیٹی خوشبو بھریا پھول لوگو، جیری ملے نہ بازارو مول لوگو، ہیرا موتی انمول لوگو، ہیرا موتی انمول لوگو، او یاہیا مکدی مکا گیا، دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، برے اعلیٰ رتبے پا گیا۔ پروانیوں قرآن دے او میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، بیٹیاں دے نال پیار کرانگے تے ملے گا کی؟ تیسری گل بیٹی دی اہمیت، تیسری گل تیرے کے رکھنا چاہنا، پروانیوں قرآن دے ہو کر ماں جی امی جان ماں جی سیدہ، امی جان طیبہ، امی جان طاہرہ، امی جان مطہرہ، امی جان زاکیہ، امی جان حافظہ، امی جان قاریہ، امی جان مفکرہ، امی جان محدثہ، امی جان عندلیبہ، سیدہ عائشہ، سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دا، پروانے ہو قرآن دے ہو میرے پیغمبر دا کارے، ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دا کارے، تے ان دروازے تے دستک ہوئی نا، تے میری ماں جی نے جا کے دروازہ کھولیا، پروانے ہو قرآن دے ہو ادھر دیکھیں ذرا، آج دے ایم این اے دے کار بھی جانا ہے، آج اپنے پرائم منسٹر دے کار بھی جانا ہے، آج اپنی دولتہ تے بھی مان کرنا ہے، آج اپنے روپے پیسے تے بھی مان کرنا ہے، کار ویکھیں کی دائے، کار ویکھیں کی دائے، کار دے حالات ویکھیں کی میں دینے، امام الانبیاء دا کارے، امام الانبیاء دا کارے، جد حسن والحسین دا کارے، آمینہ دے در یتیم دا کارے، کار اس ہستی دا جس ہستی نو رب نے شرف دیتا کہ رب تو بعد دنیا جہان دے کوئی بلاندے، آمینہ دا لال بلاندے، ساریاں ذاتاں اس ذات تو تھلے، سارے پیر اس پیر تو تھلے، سارے مرشد اس مرشد تو تھلے، سب تو بعد سب تو بلند کوئی کھڑائے، آمینہ دا لال کھڑائے، جنہیں قدمہ دے نیچے رب نے 14 طبق رکھ دیتے، 7 زمینہ او دے پیرہ تھلے، 7 آسمان آمینہ دے لال دے پیرہ تھلے، اس پیغمبر دا کارے کردہ حلوے کی ان دروازہ کھڑکائے آئے، تے امی جان عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے دروازہ کھولے آئے، ایک بڑی جھی مائی دروازے دے کے کھڑیے، جو سمائی دے کول 2 بیٹیاں نے، 2 بیٹیاں، 2 بیٹیاں، 2 بیٹیاں، 2 بیٹیاں، پروانے ہو قرآن دے ہو، اے مائی امی جانو آندیے، ماں جی کئی دن گزر گئے، نے کچھ کھاڑائے، کر دے حالات ویکھی، کر دے حالات ویکھی، پروانے ہو قرآن دے ہو، امی جانن دیا نے پورے کر دے وچ لبیا کوئی شے کھانو نہیں لبی، سوائے 3 کھجوراں، اے امام الانبیاء دا کر ہوئے، اے رب دے حبیب دا کر ہوئے، پیغمبر مصطفیٰ دا کر ہوئے، تے کار اندر کوئی شے نہیں، اے نہیں کہ رب نے آفرہ نہیں کیتیاں، رب نے تے کیا سی سونیا، اشارہ کر تیرے واسطے احد دا پہاڑ جے رہے سونے دا کر دیواں، لیکن دولتاں نال محبتاں
محبਤਾਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਨਹੀਂ ਕੀਤੀਆਂ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਸਾਨੂੰ ਇਹ ਉਸਵਾ ਹਸਨਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਸਾਨੂੰ ਇਹ ਸਬਕ ਦਿੱਤਾ। ਜਿਵੇਂ ਮੈਂ ਵੀ ਦੌਲਤਾਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤਾਂ ਨਹੀਂ ਕੀਤੀਆਂ, ਮੇਰੇ ਉਮਤੀਆ ਤੂੰ ਵੀ ਦੌਲਤਾਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤਾਂ ਨਹੀਂ ਕਰਨੀਆਂ। ਮੈਂ ਆਪਣੇ ਮੌਜੂ ਤੇਰੀ ਲੇਠੀ ਦੀ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹਨਾ, ਗੱਲ ਦੂਰ ਨਾ ਨਿਕਲ ਜਾਏ। ਪਰਵਾਨੇ ਹੋ ਕੁਰਾਨ ਦੇ ਹੋ अम्मी जान आंदियां ने 3 खजूर मिलियां, मैं 3 खजूर इस औरत नूं दे दित्तियां ने। इन्हें एक खजूर एक बेटी नूं, दूसरी खजूर दूसरी बेटी नूं दित्ती है। इन्हां दोवां बेटियां ने अपनी अपनी खजूर जल्दी नाल खा लईए। हुण तीसरी खजूर जेहड़ी है मां दे हत्थ अंदर है। इस मां ने की देखिया, दोवें बेटियां मां दी इकलौती खजूर दी तरफ देख रहियां ने, नाले आंदियां ने अम्मी जान भुख बड़ी लगी है, अम्मी जी भुख बर्दाश्त नहीं हो रही। मां ने खजूर नूं ओनू भी अद्धी अद्धी कीता है, अद्धी एक बेटी नूं दे दित्ती है, अद्धी एक बेटी नूं दे दित्ती है। मां जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा बयान कर दिया ने, आंदियां ने जदों आका अलैहिस्सलातु वस्सलाम करे तशरीफ लैके आ गए, मैं आपने सारा वाक़या दस्या ना। मेरे आका आंदे ने आयशा ओ औरत खजूरां इत्थे तकसीम कर गई है, रब कोलों जन्नत हासिल कर गई है। रब कोलों की हासिल कर गई? जन्नत हासिल कर गई। वजह बेटियां दे नाल मुहब्बत, बेटियां दे नाल प्यार। लेकिन अज तेरे मेरे मुआशरे दे अंदर बेटियां दा कतलेआम। पैगंबर ने बेटी दे नाल मुहब्बत करन दा कहा। दीन बेटी नूं रहमत आंदा है, दीन नूं मनन वाला बेटी नूं रहमत आंदा है। और कुरान पाक दे अल्फाज गौर कीते सन, यखलुकु मा यशा यहबु लिमन यशाउ इनासा। रब ने कुरान अंदर पहले तज़किरा किदा कीता? बेटी दा। परवाने हो कुरान दे हो, रब कुरान अंदर बेटी दा तज़किरा पहले करे। मेरा पैगंबर मुस्तफ़ा मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह ने मेरे पैगंबर नूं भी 4 बेटियां अता कीतियां। हज़रत शुएब नूं देख लै, रब ने 4 बेटियां अता कीतियां। ओए ज़ालिमा ज़ालिमा ज़ालिमा, अगर बेटी इन्नी बुरी चीज़ होंदी अल्लाह अपने नबियां नूं बेटियां क्यों अता करदा? अगर बेटी मनहूस होंदी अल्लाह अपने महबूब पैगंबर नूं बेटियां क्यों देंदा? अगर बेटियां दे नसीब गंदे होंदे अल्लाह अपने अंबिया नूं बेटियां फिर क्यों देंदा? परवाने हो कुरान दे हो, हज़रत शेखुल कुरान हज़रत मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह कुरान पाक दी एक आयत दा तर्जमा कर देने, आंदे ने अल मालू वल बनूना ज़ीनतुल हयातिद दुनिया वल बाकियातुस सालिहातु खैरुन इंदा रब्बिका सवाबा। परवाने हो कुरान दे हो, हज़रत शेखुल कुरान बयान कर देने, आंदे ने अल्लाह आंदे ने अल मालू तेरा माल, वल बनूना तेरे बेटे, ज़ीनतुल हयाति दुनिया दुनिया दी जिंदगी दी जीनत ने, दुनिया दी जिंदगी दियां ए खुशखबरियां ने, दुनिया दी जिंदगी दियां बहारां ने। फरमाया वल बाकियातुस सालिहातु वल बाकियातुस सालिहातु, बाकी जेरे तेरे नेक अमाल ने ना वो तेरी आखिरत दा ज़खीरा है, तेरी आखिरत दा खजाना है। बेटे इत्थे दुनिया दी जीनत ते बेटियां किथे गईयां? बाकी जेरे साले ने वो तेरी आखिरत दा खजाना। बेटे ते शेख ने इत्थे बयान कीते, बेटियां गईयां आखिरत अंदर, आखिरत दा खजाना बनियां बेटियां। बेटी जहन्नुम तो बेटी जहन्नुम तो भी बचांदी। जरा तवज्जो करना, मैं तेरे दिल दी खिड़की ते जरा लिखा तैनू जहन्नम तो बचाए। परवाने हो कुरान दे हो मेरे और तुसां दे पीर मुर्शद जनाबे मुहम्मद, मेरे आका फरमांदे ने बेटी जेरी है बेटी ए अपने बाप नू जहन्नम तो भी बचाएगी। हज़रत मौलाना हाफिज अब्दुल मालिक मुजाहिद हाफिज़हुल्लाह अपनी किताब अंदर एक वाक़या नकल कर देने, आंदे ने अल्लाह ने एक बंदे नू 6 बेटियां अता कीतियां। किनियां बेटियां? साढ़े 2 हो जाते बच्चियां दी मां नू तलाक दे ताने मैंने लैके पुत्र आस्ते नूह आनी है, नूह दे हाँ बेटी हो जाए
تینوں آہ طلاق دے دینی تے کئی سساں بھی میں گلاں کردی معذرت نال اگر کسی نے میری گل دا برا لگے میں حقیقتاً گل کر رہا کئی اس طرح دیاں اولڈ جیڑیاں ہو جاندیاں نے ہاڑیاں ماواں جیڑیاں نے دادیاں سساں جدوں بن جان انہاں دے بیٹے دے ہاں بیٹی پیدا ہو جائے پوتی پیدا ہو جائے انہوں آندیاں نے ایک تے جم لئی یا دوجی جمی تے طلاق دے داں گے تے بندہ پوچھے اماں جی تہاڈی ال دھی نہیں پیدا ہوئی کیا تو ہی نال بیٹے لے کے آئے سو پھر بابے نو کہیے ہائے سمرے تینوں بھی طلاق دے ہاں تو تم بھی جوان پتر کو دینوں طلاق دو بعد تیرا بھی پتہ لگے پھر وڈیری عمرے تینوں کیڑا سانپ دے حضرات اس طرح نہیں اگر دوسرے دی بیٹی تیری بہو ہے انہوں اپنی بیٹی سمجھ اور اگر وہ دے ہاں بیٹی پیدا ہو جائے اللہ دا شکر ادا کریا کر تخلیق میرے مالک لیے اس عورت دے ہاتھ اندر کوئی اختیار نہیں پروانے قرآن دے ہو اللہ تعالیٰ نے اس بندے نو 6 بیٹیاں عطا کیتیاں نے اے اپنی بیوی تے بڑے ظلم کر دائے اپنی بیوی نو مار دائے طلاق دے میں دین دائے اللہ نے 7ویں مرتبہ پھیرے دی بیوی نو امید نال کر دیتا ہے اے دی بیوی دے ہاں بچیاں اج کل دیاں ٹیپیکل سساں دے مطابق طلاق دے تانے تے مہینے دینے شروع کر دیتے آندا اگر بیٹی ہوئی نا تینوں طلاق دے دیاں گا تینوں میں چھڑ دیاں گا رول دی پھریں گی در در تے رول جائیں گی پروانے ہو قرآن دے ہو مرضیاں میرے رب دیاں چھل دیاں نے اللہ نے انہوں 7ویں بیٹی عطا کر دیتی ہے اے اپنی بیوی نو مار دائے او دے تے ظلم دے پہاڑ توڑ دائے ایک دن رات نو ستا ہے تے خواب آئی خواب اندرے بندہ فوت ہو جاندہ ہے رب دے دربار اندر پیش کیتا گیا اللہ نے لے جو فرشتے ہوئے بیٹیاں دا گستاخ جے اے بیٹیاں دے نال محبتہ نہیں سی کرنے والا اے بیٹیاں دے نال نفرت کرنے والا باپ جے لے جو انو جہنم دے اندر پھینکاؤ پروانے ہو قرآن دے ہوئے در دیکھنا ہندرا اپنی سماعت دا مرکز ذرا میری اس گفتگو نو کرنا تے اپنی بیٹیاں دے نال محبت کریا کرنا پروانے ہو قرآن دے ہو بیٹی تینوں جہنم تو بچائے ظالمہ تینوں کوئی بیٹی بری لگ دیئے جیری بیٹی تینوں رب تے عذاب کو لو بچائے اسے بیٹی نو آنے جیدادی چو الگ کر دیتا جائے جیری بیٹی تینوں رب دے کہر کو لو بچائے اسے بیٹی نو گالا کٹ کے کرو کل دینا ہے جیری بیٹی تینوں اللہ دی پکڑ تو بچائے تیرے رزق اندر اضافے رب کو لو کرائے اجو اسے بیٹی نو آنے دیئے اس تو بعد اس کار نہیں آنا تیرا ویا کر دیتا جا چلی جا اس کار اندر تو بارہ نہ آئی ادھر دیکھنا انہوں فرشتیاں نے پکڑے آئے فرشتے پکڑ کے انہوں لے کے جا رہے نے اللہ دی جہنم دی طرف پہلے دروازے تے پہنچے نے اے دی معصوم جی پہلی بیٹی اگے آ گئی آندھی ہے نا میرا باپ جہنم میں نہیں جا سکتا مجھے نہیں برداشت ہے کہ میرا بابا جہنم کی آگ میں جلے اے بیٹی زد کر کے گے کھڑی ہو گئی فرشتے آندھے نے چھڑو دوسرے دروازے اگے چلے جائیے ان جناب دوسرے دروازے دے اگے جدو گئے نینا دوسرے دروازے دے اگے دوسری بیٹی آ گئی انہیں بھی زد کر دی میرا باپ جہنم میں نہیں جائے مجھے برداشت نہیں میرا باپ جہنم میں جائے پروانے ہو قرآن دے ہو تیسرے دروازے تے گئی تیسری بیٹی اگے آ گئی چوتھے دروازے تے گئی چوتھی بیٹی اگے آ گئی پانچویں دروازے تے گئی پانچویں بیٹی اگے آ گئی چھٹے دروازے تے گئی چھٹی بیٹی اگے آ گئی جہنم دے 7 دروازے لہا 7 ابواب جہنم دے 7 دروازے نے پروانے ہو قرآن دے ہو اے 6 بیٹیاں جیریاں نے اے اگے آ گئیاں نے پروانے ہو قرآن دے ہو انجدو 7ویں دروازے دے اگے ہویا نا 7ویں دروازے دے اگے ہویا ہے تے جدو جہنم دی ہولنا کی دیکھیے اگ نو کھاریے اگ نو کھاریے جہنم دا ایک حصہ اپنے دوسرے حصے تو پناہ پیا مانگ رہا ہے جہنم دی دہشت نو جدو دیکھے آئے ڈر کے اٹھیا تے دیکھ دے آندہ اللہ تیرا شکر ہے میں زندہ ماں اللہ منو توبہ دا موقع دے دیتا ہی اپنی بیوی دے کول گیا جا کے اندے کرما والی ہے منو معاف کر دے میں تیرے تے ایوی ظلم کر دارے آوا میں ایوی تیرے تے جبر کر دارے آوا میں تے اللہ دا شکر گزارا اللہ نے بیٹیاں دیتیاں جیریاں بیٹیاں جہنم دے اندر ڈگن تو بچان گیاں
رب دے قرآن دا فیصلہ غلط نہیں ہو سکتا. یہ وہی لوگ سن جڑے بیٹیاں دی پیدائش تے اپنے چہرے دے رنگ سرخ کر لیں. اور بیٹی اللہ تعالیٰ دی ایسی نعمت ہے، ایسی رحمت ہے بیٹی کہ یہ بیٹیاں دی تربیت اچھی ہوئے تے ایسا انقلاب ہوندا ہے کہ یہودی لوگ مسلمان ہو جاندے. حوالہ چاہیے، حوالہ دینا. پروانیوں قرآن دے ہو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. بیٹی کی تربیت سے انقلاب کیسا آیا توجہ کرنا. پروانیوں قرآن دے ہو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں والا ایک آیا آ کے آندے سونیا محبوبہ، اے بندہ یہودی ہے یہودی، آندے سونیا محبوبہ میں ایمان لے ہونا چاہنا پر شرط وے کہ پہلے مینوں روٹی کھواؤ. پاکستان دے ووٹراں ہار پہلے ووٹی بعد میں ووٹ دو پھر جوتیاں ہمیں مارو. وہ صاحب ہاڈا جڑا او دا حال سی آندا ہی مینوں روٹی دیو تے کلمہ پڑھا لو، لیکن وہ پھر بھی چنگا سی. اہی تے بوٹیاں کھا کے بھی جڑا ووٹ انہاں نوں دینے ہیں جڑے نہ دین نو جان دے، نہ ایمان نو جان دے، نہ قرآن نو جان دے، نہ حدیث نو جان دے. تے کہنے سی ایواں حکمران اللہ او عطا کر جڑا عمر بن خطاب جیسا ہوئے، حکمران او عطا کر جڑا صلاح الدین ایوبی جیسا ہوئے. تے چوائس آدھی ہوئے جنہ تقوی دیاں آیتاں کدی پڑھ کے نہیں دیکھیاں ہوندیاں. اے آندا ہے یا رسول اللہ ایمان لے ہونا چاہنا لیکن کھانا کھانا ہے پہلے. پروانے ہو قرآن دے ہو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے آقا نے اپنے صحابی حضرت سیدنا سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ حکم کیتا، فرمایا سلیمان ادھر آ جاؤ. حضرت سلیمان میرے آقا دے کول آ گئے. میرے آقا نے حضرت ابو بکر نو پوچھیا، ابو بکر کار کھان نو کچھ ہے وے؟ محبوب کچھ نہیں. حضرت عمر نو پوچھیا، حضرت عثمان نو پوچھیا، جناب علی المرتضیٰ نو پوچھیا، انہاں کا محبوب کچھ نہیں. پروانے ہو قرآن دے ہو میرے آقا حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نے اے سلیمان آ میرے مہمان نو لے جاؤ، میریاں بیٹیاں میریاں بیویاں دے گھر اندر جتھوں بھی کچھ کھان نو ملے اینو کھانا کھلاؤ، اے دارا اسلام اندر داخل ہو جائے، میں محمد نو بڑی خوشی ہوئے گی. پروانے ہو قرآن دے ہو حضرت سلیمان فارسی اس یہودی نو نال لے آئے نا تے چل دیا دروازہ آیا اما جی عائشہ صدیقہ دا. واہ صدیقہ میں تیری عظمت و قربان. حضرت ماں جی عائشہ صدیقہ دا دروازہ آیا. حضرت سلیمان فارسی نے دروازہ کھڑکایا نا تے امی جان پوچھیا ماں جی اللہ دے نبی دا مہمان آیا ہے تے کھانا کھا کے تے دار اسلام اندر داخل ہونا چاہتا ہے. امی جان آندیاں نے کئی دن تو کردہ چولہا ہی نہیں چلیا. اے جگہ دے پیر رب دے حبیب دا گھر ہے. سارے گھر ایک ٹائم دی موکدی نہیں، اگلے ٹائم دی پھر بن رہی ہوندی. تے شکر ہی رب دا تاں بھی نہیں ادا کرتے. جتھے ایک چھوٹی جی نصیحت ہوئی میں نصیحت بھی کرنی چاہیے. اللہ چنگی دوے مندی دوے شکر ادا کرنا چاہیے. اللہ دے اگے الحمدللہ کیا کرو، اللہ دا شکر ادا کریا کرو. پروانے ہو قرآن دے ہو حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ اس یہودی نو لے آئے. اگے چل دیا دروازہ آیا. او دروازہ جس دروازے تے جناب حسن و حسین پلے نے، جس ویرے حسن بھی پلے آئے جس ویرے حسین بھی پلے آئے. کیرا ویرا اے میری امی جان امی جان اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دا کارے. حضرت سلیمان فارسی نے دروازہ کھڑکایا
نے اپنا تعارف کروایا، امی جان نے دروازہ کھولیا، حضرت سلیمان فارسی آندے نے فاطمہ تیرے بابا دا مہمان آیا ہے تے تیرے بابا دا کہنا ہے کہ اس مہمان نو کوئی کھانا کھلائے تے اے مسلمان ہو جائے، میں محمد نو بڑی خوشی ہوئے گی۔ پروانے او بیٹی کی تربیت، بیٹی کی تربیت جیڑی گل دسنا مقصود ہے، ذرا توجہ کرنا۔ میرے پیغمبر علیہ السلام دا مہمان سیدہ فاطمہ دے کار حضرت فاطمہ جناب سلیمان فارسی نو آندیاں نے چاچو جان کئی دن ہو گئے نہ حسن نے کچھ کھادا نہ حسین نے کچھ کھادا ہے، وے او نوجوان نے فاقے چل رہے نے، انہاں دے دلاں اندر دنیا دی لالچ کوئی نہیں، انہاں دے دلاں دے اندر تے اتق اللہ، انہاں دے دل اندر ہے کہ اللہ راضی ہو جائے، دنیا راضی کر کے کی کرنا، اے دنیا نہیں بندی بندے دی پر بندہ جانی دنیا دا۔ پروانے قرآن دے ہو حضرت فاطمہ دیاں نے چاچو سلیمان مہمان نو اندر بیٹھاؤ نا، اینو اندر بیٹھا کے تے میری گل سنو۔ حضرت سلیمان فارسی نے اس یہودی نو اندر بیٹھایا ہے، پروانے قرآن دے ہو حضرت سلیمان فارسی انج باہر آ گئے، سیدہ فاطمہ الزہرا تیری عظمت تو قربان سارا جگ وار دیوا، ماں فاطمہ تیری پاکیزگی دا حق ادا نہیں ہونا، پروانے قرآن دے ہو ماں فاطمہ نے دیکھ میرے آقا دی تربیت دا اثر کیسا، میرے آقا دی تعلیم دا اثر کیسا، میرے آقا دی تربیت کیسی، ادھر دیکھنا ماں فاطمہ الزہرا ہے یہودی ہے، کھانا کھانا آیا ہے، میری ماں فاطمہ الزہرا نے اپنے سر دی چادر دیتی ہے تے اندیاں نے آ جاؤ شمعون یہودی دی دکانے انہوں دے کے جو لے آؤ۔ فاطمہ کو لو برداشت نہیں ہوندہ کہ فاطمہ دے باپ دا مہمان آوے تے فاطمہ دے دروازے تو خالی مڑ کے ٹر جائے، وہ بیٹیاں ایسیاں محبتہ کریا کر دیا نہیں باپ دے نال، ایسی الفت بیٹی کریا کر دیا باپ دے نال۔ پروانے قرآن دے ہو حضرت سلیمان فارسی گئے نے جا کے شمعون یہودی دے کول گئے نا، اکھائیں چوان سوا دیا چھڑیاں لگیاں ہوئیاں نے، آدھے نے شمعون آ چدر رکھ لے چدر رکھ لے تے سانو جو دے دے، جدو جو آن گے تینو جو دواں گے تے چدر واپس لے جاواں گے۔ اے شمعون نے کی کیتا، انہیں چدر پکڑ لئی، آندہ سلیمان پہلے دس رون دی وجہ کی۔ تربیت اب دیکھنا بیٹی، جو بات سمجھانا چاہتا ہوں بیٹی کی تربیت، پروانے قرآن دے حضرت سلیمان آندے نے تینوں کی لگے نہ آنسوانا تے آئے کو دے دل اندر احساس پیدا ہوئے، پروانے قرآن دے اے شمعون جے رہنا اے اندہ سلیمان جب تک دسیں گا نہیں نہ چدر دیاں گا نہ جو دیاں گا۔ حضرت سلیمان آندے نے اچھا اے گالے پھر اس طرح گالے وے اے چدر ماں فاطمہ الزہرا دیے کار اندر باپ دا مہمان آیا ہے، باپ دا مہمان خالی نہ جائے، باپ دا مہمان خالی نہ ٹر جائے، باپ دا مہمان خالی نہ ٹر جائے، باپ دا مہمان مڑ کے نہ چلے جائے۔ فاطمہ اپنی چدر وہ دے واسطے گروی رکھا کے باپ دے مہمان دی مہمان نوازی کرن لگی۔ یہودی نے جدو سنیا نا یہودی بھی آندہ ہے اشہد واللہ الہ الا اللہ ہے ذات واحد عبادت کے لائق، زباں اور دل کی شہادت کے لائق اسی کے ہیں فرما، اطاعت کے لائق اسی کی ہے سرکار، خدمت کے لائق جھکاؤ تو سر اپنا اس کے آگے جھکاؤ، لگاؤ تو اس سے ہر سو اپنی لگاؤ۔ پروانے قرآن دے اللہ نے امیت نہیں آکھیا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔
پیغام ایک چھوٹا جا میسج ہون جرا اس موضوع دا میں سلیکٹ اج دے جمعے واسطے اس موضوع دا انتخاب کیتا کس وجہ تو کیتا پروانے ہو قرآن دے ہو 3 تو 4 منٹ دے اندر انشاءاللہ اپنی گفتگو کو ختم کرنے لگا۔ اسلام نے بیٹی نو کی دیتی عزت دیتی۔ اسلام تو پہلے بیٹی نو زندہ درگور کیتا جاندا، بیٹیاں نو بہت ہی برا گندے ترین الفاظات دے نال پکاریا جاندا، لیکن اج دیاں بیٹیاں پردے دے اندر اسلامی روحانی ماما بہناں بھی بیٹھیاں نے سوشل میڈیا دے ذریعے پیغام پھیلنا اج دیاں اندر کھڑے ہو کے نعرہ لگان میرا جسم میری مرضی۔ ارے بہنا اپنی حقیقت کو پہچان، ایک وقت وہ تھا کہ جب تمہیں دنیا جینے نہیں تھی دیتی، تیری پیدائش پر ہی تجھے زندہ سانس لیتی کو زمین کے اندر درگور کر دیا جاتا تھا، تم سانس لیتی تھی پھر بھی زمین کے اندر گڈھا نکالا جاتا، اس کے اندر تمہیں پھینکا جاتا اور اس گڈھے کے اوپر مٹی ڈال دی جاتی۔ آج اسلام آیا، آمینہ کا ہلال آیا، فاتح مکہ آیا، آمینہ کا در یتیم آیا، کہ میرے پیغمبر نے تمہارا مقام بتلایا، تمہاری عزت بتلائی، تمہارا مقام بتلایا، تمہیں جینے کا شعور دنیا سے لے کے دیا، تمہارا حق دنیا کو بتلایا، تمہیں عظمت رب سے خدا سے لے کے دی۔ آج تم کہتی ہو اسلام نے ہمیں دیا کیا؟ مسلمانہ دیاں بیٹیاں اسلام آباد چونکا اندر کھڑے ہو کے کہیں میرا جسم میری مرضی۔ مرد 4 شادیاں کرے، مرد کو شریعت کہتی ہے 4 شادیاں کر، اور شریعت ہمیں ایک شادی پہ پابند رکھیں۔ یہ مسلمانہ دیاں بیٹیاں دے نعرے، یہ خود نو لا الہ الا اللہ کہنے والیاں بیٹیاں دے نعرے۔ اسلام نے ہمیں دیا کیا؟ اسلام نے ہمیں صرف چادر دے دی۔ وہ اسلام نہ آتا تو آج دنیا میں بیٹی کا نام و نشان ہی نہ ہو۔ اس لیے واسطے پیغام دینا چاہنا، اے میریو بہنوں، اے غلاب والیاں نہیں بننا، غلاب والیاں نہیں بننا، بننا ہے حجاب والیاں بننا ہے۔ اللہ دی قسم ہے، اللہ دی قسم ہے، اللہ حجاب والیاں نو بھی بڑیاں عزتاں دیندا ہے۔ جے میں اسے گالتے تینوں دلائل دین شروع کر دیوا بڑا وقت درکار ہے، لیکن ایک چھوٹا جا قصہ تیرے کے رکھنا چاہنا وا۔ پروانے ہو قرآن دے ہو حجاب والیاں دیاں عزتاں دیکھنیا ہو، جا دیکھنا تیرے پاکستان دی ہوئی بیٹی ہے ڈاکٹر فرت ہاشمی، دیکھ لے رب نے کنیاں کوئی عزتاں نال نوازیا۔ جا دیکھ لینا تیرے پاکستان دی ہوئی بیٹی ہے ڈاکٹر نگت ہاشمی، اللہ نے کنیاں کوئی عزتاں نال نوازیا۔ کی کیتا ہے رب نال ایمان دا سودا کر لیا، اپنے ایمان نو نہیں ویچیا، اپنے حجاب نو نہیں ویچیا، اپنے دین نو نہیں ویچیا۔ ایویں ایک ملک دے اندر جناب جی مقابلہ ہویا، کسی یونیورسٹی دے اندر ٹیسٹ ہویا، امتحان ہویا، بڑے پیمانے تے ایک ٹیسٹ ہویا ہے۔ اے بچی جیری ہے نا، اے بچی مسلمان ہے، پردہ بچی ہے، پروانے ہو قرآن دے ہو، اس بچی نے اس مقابلے دے اندر اول پوزیشن حاصل کی تھی۔ ہون پروگرام ہون لگا، اس بچی نو انعامات ملن لگے نے، تقریباً 8-10 لاکھ روپے جڑا ہے اس بچی نو ملن لگا ہے۔ اے بچی سٹیج سے گئی ہے نا جدو انج پیسے لین واسطے جدو گئی ہے، اپنا انعام حاصل کرنے واسطے گئی ہے، تو جنہ پروگرام جرا آرگنائز کیتا سی، جنہ پروگرام رکھیا سی نا، وہ آندے نے بیٹا اپنا حجاب اتار پتہ لگے کہ تو اوئی ہے، حجاب اتار پتہ لگے اوئی ہے۔ آندی ہے میں اوئیاں، حجاب نہیں 8-10 لاکھ دی کیا ہوگا؟ ہونا کیا اگر حجاب نہیں اتاریں گے واپس چلے جا۔ اس بچی نے نہیں سوچیا کہ میں واپس چھوڑ گئی، ماں بھی تانے دے گی، باپ بھی کہے گا کہ اسی 2 منٹ لا دیں دی روپیے تے ہوں دے۔ میں سلام پیش کرنا اس بیٹی نو، اس بہن نو جنہیں اپنے حجاب کا سودا نہیں کیتا، دنیا دی دولت نو سوچیا اندھیا نہیں دینے نہ دیو، میں جائی واپس آ گئے۔ کیا وجہ؟ رب کے ساتھ غداری نہیں کی،
رب کے ساتھ وفاداری کا حق ادا کیا. اور اس بچی دا اپنا انٹرویو منصیرہ، اس بچی دا نام ہے محسیرہ. آندھی ہے کہ منو باچو مبارک بات انہیں کو فون آئے، لوگاں نے منو اپریشیٹ اینا کیتا کہ 8-10 لاکھ تو کئی گنا منو زیادہ ملے. کی دی برکت دے نال؟ دین دی برکت دے نال، اسلام دی برکت دے نال. میرا جسم میری مرضی والی نہیں، اس نے بن کے دکھایا، اطیع اللہ و اطیع الرسول کر کے دکھایا. اور آج کی ماں بہن کہتی ہے قاری صاحب حیا آنکھوں میں ہونی چاہیے، چہرے کا نقاب کیا ہے؟ کیا تمہاری پھر سوچ یہ ہے کہ جب اللہ نے اپنے پیغمبر کی بیٹیوں بیویوں کو حکم دیا پردے کا، کیا ان کی آنکھوں میں حیا نہیں تھی؟ معاذ اللہ. اپنے ایمان کا ٹیسٹ کرو. حضرات یہی پیغام تو انو احباب نو دینا چاہنا جڑے لوگ اپنی بیٹیاں دے نال ظلم زیادتیاں کردے نے. بیٹیاں دے نال انصاف کریا کرو. اور جڑیاں بیٹیاں اسلامی گھراں دے اندر پل کے میرا جسم میری مرضی دے نعرے لگاندیاں نے اور کہندیاں کہ اسلام نے ہمیں دیا کیا، اے بہنا تیرے نام پیغام دینا چاہتا ہوں، اسلام نے ہی تمہیں عزت دی ہے. دین پہ لوٹ جا، اللہ کی قسم رب تجھے وہاں سے بھی عزتیں دے گا جہاں سے تمہیں سوچا بھی نہیں ہوگا. فقیرانہ آئے صدا کر چلے. بھائیو ہمیں یاد رکھنا، ہم دعا کر چلے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.